ہے علی یا علی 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 او رمضان دے امان مہینے وچ یا امن تبا زینب دا اے کوفے شہر دے مشورے تے او تھیا قتل بھرا زینب دا جت رہی شہزادی ات پتھر جھلے او مقصوم زینب دا رہی بول دی نال شرابی دے او بے حد ارمان زینب دا بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی عید کرن بابے سا آئی جا مدینے کھاں عید کرن بابے سا آئی جا مدینے کھاں کھوائی حسین کے خوشی نہ نصیب تھی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی للہ کلثوم کے بابا بابا پئی کرے للہ کلثوم کے بابا بابا پئی کرے کتل جی صدا بی بی جڈہیں آبدھی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی روحانی دیوار سا وین غازی پیو کرے روحانی دیوار سا وین غازی پیو کرے اس لسائن فضا حسنین کھیڑیں دی رہی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی پگ کھنی بابے جی مہنجی سائن تھی ماتم کرے پگ کھنی بابے جی مہنجی سائن تھی ماتم کرے ہے مہنجا مٹھڑا بابا موکھا ویں تندار تھی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی کوفے میں یتیم تھی وے بچڑی علی جی سڈکا بھرے کوفے جا یتیم تھا روئی چون سڈکا بھرے کوفے جا یتیم تھا روئی چون ہے اساں جو سہارو مولا ویو قتل تھی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی بھیڑ کرے روندی رہی بھیڑ ہے حسین جی کوفے میں
यतीम थी वई बचड़ी अली जी कूफे में यतीम थी वई बचड़ी अली जी धर्म जनाज़ो जॾहिं मौला जो पुटड़न खयो धर्म जनाज़ो जॾहिं मौला जो पुटड़न खयो ख़ुश करे वयालिया पीउ जो जनाज़ो ॾिसी भेण करे रोंदी रही भेण है हुसैन जी भेण करे रोंदी रही भेण है हुसैन जी कूफे में यतीम थी वई बचड़ी अली जी कूफे में यतीम थी वई बचड़ी अली जी सोग में आलम सॼो रोई थो मातम करे सोग में आलम सजो रोई थो मातम करे मां बि ज़ुल्फ़कार थो पुरसो ॾींहुं नोहा पढ़ी भेण करे रोंदी रही भेण है हुसैन जी भेण करे रोंदी रही भेण है हुसैन जी कूफे में यतीम थी वई बचड़ी अली जी कूफे में यतीम थी वई बचड़ी अली जी भेण करे रोंदी रही भेण है हुसैन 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 जी।